میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے ماں دا رتبہ کی یہ سجنو ماں دا رتبہ کی یہ سجنو سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی ہے گلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بے شمار خصوصیات اعزازات بے شمار برکتاں اور رحمتاں نال نوازیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ہستی خود بھی بابرکت ہے اور آپ دے تبرکات وہ بھی برحق نے۔ آپ دے اتے اللہ نے اتنیاں رحمتاں اور برکتاں فرمائیاں کہ آپ خود مجسمہ رحمت مجسمہ برکات بن گئے۔ اس وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں چیزاں تبرکات نے اور اہل الحدیث آپ دے تبرکات نو برحق سمجھدا ہے۔ آپ دا وجود بابرکت ہے، وجود جو نکلن والا پسینہ بابرکت ہے، آپ دے بال مبارک بابرکت نے، ناخن مبارک بابرکت نے، آپ دے کپڑے مبارک بابرکت نے، آپ دی پگڑی امامہ بابرکت ہے، آپ دی کملی بابرکت ہے، آپ دا آسا لاٹھی بابرکت ہے، آپ دے نالین مبارک بابرکت نے اور آپ دے یدین مبارک بھی بابرکت نے، آپ دے ہاتھ مبارک بابرکت نے اور آپ دے
لیکن ہون آپ دے تبرکات جھوٹ نہ ہوئے، خود ساختہ چیزاں نو آپ دی طرف منسوب نہ کیتا گیا ہوئے، چیزاں آپ دیاں ہون تے او با برکت نے، انہاں تو تبرک حاصل کرنا درست ہے۔ تو بہرحال میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یدین مبارک دے بارے کہ آپ دے ہتھاں دے اندر اللہ نے کتنیاں برکتاں رکھیاں نے، خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر چند گزارشات پیش کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ مبارک اتنے بابرکت نے کہ اگر اے ہاتھ برکت والے نبی پاک صلی اللہ علیہ وسلم کسے نو لگا دین، اللہ پاک انہوں بھی بابرکت بنا دیں۔ اور اے ہاتھ اتنے بابرکت نے اگر آسمانہ دی طرف اٹھ جان تو اللہ پاک پھر بھی اپنی برکتاں اور رحمتاں دا نزول فرما دیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے بارے بڑا پریشان رہتے سن، گناہگار لوگاں دے بارے آپ کو اپنی امت دا بڑا فکر سی۔ ایک دن رات آپ اللہ نو یاد کر رہے نے اور نال آپ یہ دعا پڑھ رہے نے، ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، کہ اللہ گناہگار بندے نے اگر تو معاف کر دویں تے تیرے ہی بندے نے، لیکن اگر تو سزا دینا چاہیں پھر تو غالب حکمتاں والا ہے، اپنے فیصلیاں دا آپ مالک ہے۔ اور دوسری دعا سیدنا ابراہیم علیہ السلام والی کہ رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور الرحیم، اللہ انہاں دے وچوں اکثر گمراہ ہو گئے، سیدھے راستے تو ہٹ گئے، ہدایت تو دور ہو گئے، اور شیطان نے انہاں نو بہکا دیتا ہے۔ من تابعانی فإنہ منی، اللہ انہاں جو جڑا میرا تابعہ دار بن جائے وہ تے میرا ہے۔ ومن عصانی فإنک غفور الرحیم، اگر کوئی میرا نافرمان بھی بن جائے تو معاف کرنے والا ہے۔ نالے آپ یہ پڑھ رہے نے نالے رو رہے نے، روندیاں روندیاں رات دا کافی حصہ گزر گیا، پھر آپ نے ہاتھ آسمانہ وال اٹھائے، اللہم امتی اللہم امتی اللہم امتی، اللہ میری امت۔ اللہ پاک نے جبریل امین نو بھیجیا کہ جاؤ میرے محبوب نو پوچھو کیوں انہیں پریشان اور کیوں رو رہے ہو، حالانکہ اللہ پاک تے جان دے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کیوں رو رہے نے، کیوں پریشان نے، کیوں ہاتھ آسمانہ دی طرف اٹھائے نے، کی منگ رہے نے، لیکن جبریل امین نو بھیجیا کہ پوچھو کیوں، تاکہ یہ الفاظ امت تک پہنچ جان اور امت نو پتہ لگ جائے کہ ساڈا نبی ساری ساری رات اپنی خاطر نہیں رویا، جائیداد دی خاطر نہیں رویا، اپنے کاروبار دی خاطر نہیں رویا، اپنی سہولیات دی خاطر نہیں رویا، اللہ کو کوٹھیاں گاڑیاں مکان جائیداد نہیں منگتے رہے۔ اگر سونا نبی ساری ساری رات روندے رہے، آسمانہ دی طرف ہاتھ اٹھاندے رہے، کدے واسطے؟ امت واسطے۔ جبریل مینو اپنی امت دا فکر ہے، میری امت گناہگار دا کی بنے گا؟ تو جبریل امین عرض کرتے نے محبوب جی اللہ پاک نے وعدہ کیتا ہے اِنَّا سَنُرْضِيكَ فِي أُمَّتِكَ، کہ اسی قیامت والے دن تانوں تہاڈی امت دے بارے راضی کر دیاں گے۔
ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਚਾਹੋਗੇ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ ਕਰ ਦਿਆਂਗੇ, ਰਾਜ਼ੀ ਕਰ ਦਿਆਂਗੇ। ਇਹ ਹਾथ आसमान की तरफ उठन तो फौरन जवाब आए और अल्लाह रद्द ना करे। ये इतने प्यारे हाथ ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे, इतने बाबरकत हाथ। वैसे अल्लाह पाक ने आप नू मुजस्समा रहमत, मुजस्समा बरकत बनाया है। तो मैं सिर्फ पूरे वजूद दे विचों आप दे हत्थां दा जिक्र करना चाहना, आप दी जात दे बारे। तो कुरान पाक दे अंदर ऐलान है, अल्लाह पाक ने फरमाया है, अल्लाह पाक ने फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह पाक ने फरमाया ए मेरे महबूब जी, मैं तुहानू सारे इंसाना वास्ते, सारे जहाना वास्ते रहमत बना के भेजे आए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात मुजस्समा रहमत है, मुजस्समा बरकत है। सुनना ध्यान नाल, कदी अल्लाह पाक ने फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानियाका हुवल अबतर। अल्लाह पाक ने फरमाया ते मेरे महबूब जी, मैं तुहानू हौज़े कौसर अता कर दियांगा। इस आयत मुबारका दा दूसरा तर्जमा इन्ना आतैना कल कौसर। अल्लाह पाक ने फरमाया सोनिया, मैं तुहानू खैर कसीर अता कर दियांगा, तुहानू बरकतां अता कर दियांगा, रहमतां अता कर दियांगा, तुहानू बाबरकत बारहमत बना दियांगा। सुनना ध्यान नाल, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात बाबरकत है, आप दियां चीज़ां बाबरकत ने। आप दे बाल बाबरकत, नाखून बाबरकत, यदैन बाबरकत, नालैन बाबरकत, कपड़े बाबरकत, अमामा बाबरकत, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा लुआब बाबरकत। सुनना ध्यान नाल, बाबरकत जात, मुजस्समा बरकत जात। अल्लाह पाक ने आप दे हत्थां दे अंदर बड़ियां बरकतां रखियां ने। मैं कुर्बान जावां कैसे बाबरकत हाथ। मुस्नद अहमद दी हदीस है, हजरत बुरैदा रज़ी अल्लाह ताला अन्हु बयान करते ने कि हजरत सलमान फारसी रज़ी अल्लाह ताला अन्हु हक तलाश करते करते यहूदियतों ईसाइयतों फिर मदीने दे अंदर पहुंच गए। मदीने दे अंदर आ गए ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों मदीने पहुंचे, वाकया बड़ा लंबा है। बहरहाल सलमान फारसी नू तलाश सी। जदों नबी पाक दी आमद दा पता चलिया ते जड़ियां अलामतां, जड़ियां निशानियां पड़ियां होइयां सन, उन्हां नू वेखिया, जांचिया। जदों यकीन हो गया कि आप अल्लाह दे सच्चे नबी ने, हजरत सलमान फारसी ने कलमा पढ़िया ते मुसलमान हो गए। हुण यहूदी दे गुलाम ने, इन्हां दा मालक यहूदी है, ओदे नाल जाके मामला तय करदे ने, कहंदे ने मैनू आजादी चाहिदी है, आजादी दी कीमत की लेगा? मालक कहन लगा मैं तेरी आजादी दी कीमत 300 खजूरां दे दरख्तां दा बाग, दरख्त तैयार होण, फल लगिया होए, ओ बाग भी लवांगा ते नाल सोना भी लवांगा। उन्हें मुतालबा किया, हज़रत सलमान फारसी खामोश हो गए कि मैं ते आप खुद गुलाम बिकदा वकांदा आया, ना मेरी कोई जायदाद, ना मेरा कोई कारोबार, मुलाजम गुलाम ते मैं तेरा वां,
इन्ना सोना किथों आएगा, ते नाले खजूरां दा बाग मेरे कोल है ही कोई नहीं, ते जे मैं खजूरां दा बाग लगाना चाहां, अज बाग लगावां ते किदों बाग तैयार होवे, किदों दे ते फल लगे। हजरत सलमान फारसी दी उम्र भी बहुत ज्यादा हो गई है। पहलों यहूदियत दे अंदर सन, उथों ईसाईयत दे अंदर आए, सफर करते करते मदीने तक पहुंचे ते नबी पाक दे गुलाम बन गए। उम्र भी काफी हो गई है। कहने लगे जब तक फल तैयार होना है, बाग तैयार होना है, खोरे मैं जिंदा रहना है कि नहीं, चलो बाकी जिंदगी फिर इंज पूरी कर लेने। हजरत सलमान फारसी मायूस हो गए, परेशान हो गए, क्योंकि खजूर का दरख्त ऐसा है जरा जवान होंदिया होंदिया बड़ा टाइम लेंदा है, कई साल लग जाते ने फल तक पहुंचदिया। हजरत सलमान फारसी मायूस हो गए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत विच हाजिर होए। इमाम कायनात ने पूछा ते सलमान फारसी ने दसिया। आपने फरमाया सलमान क्यों परेशान होना है, मुसलमान तेरे नाल तावन करते ने, अल्लाह रहमतां नाज़िल कर देगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान फरमाया, ए मेरे सहाबा, तुहाडा भरा सलमान, इनू आजादी वास्ते इहदे मालक ने कीमत मंगी है 300 खजूरां दा बाग नाल सोना, ते इहदा तावन करो। इहदे वास्ते खजूरां दे पौधे चाहिए ने, खजूरां दे दरख्त लगाने ने। लियाओ पौधे, किने किने पौधे लियाओगे? कोई सहाबी उठिया ते खजूरां दे 10 पौधे लैके आ गया। अल्लाह दे नबी जी, आ मेरा तावन, मेरा हिस्सा शामिल कर लो। कोई उठिया ते 15 पौधे, कोई 20 पौधे, कोई 30 पौधे करदियां सहाबा इकराम तावन करते ने ते 300 पौधा जमा हो गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सलमान, इन्हों मदीने तो बाहर फलां जगह ते पहुंचा दियो। उथे पहुंचा दिता गया। इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद तशरीफ ले गए। आपने खजूरां दे पौधे पकड़े, अपने बाबरकत हत्थां दे अंदर आपने बरकतां वाले हाथ लगाए ते पौधे जमीन विच कटने शुरू कर दिते। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ओ पौधे जमीन विच गाड़ दिते। अजे 1 साल नहीं गुजरिया ते साल दे विच विच ओ खजूरां दे पौधे दरख्त भी बन गए ते अल्लाह पाक ने उन्हां उत्ते फल भी लगा दिता। मैं कुर्बान जावां, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ए बाबरकत हाथ जिथे लग जाना अल्लाह बरकत नाज़िल कर देंदा है, बाबरकत बना देंदा है। क्यों? क्योंकि अल्लाह पाक ने फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। फरमाया सोने मैं तेनों मुजस्मा बरकत, मुजस्मा रहमत बनाया है। आपदे वजूदे पाक दियां बरकतां उन्हां दे विचों सिर्फ हत्थां मुबारकां दियां बरकतां सुनना ते आन नाल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु। कौन अबू हुरैरा? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत दा सब तो बड़ा शेखुल हदीस हजरत अबू हुरैरा, सब तो बड़े मुहद्दिस हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु। कौन अबू हुरैरा? जिन्हें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां सब तो ज्यादा हदीसां नूं याद कीता ते उम्मत तक पहुंचाया। तकरीबन 5,500 हदीसां दे रावी सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु। सैयदना अबू हुरैरा अर्ज करते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं, महबूब जी मैनूं तुहाड़ियां हदीसां, तुहाड़ियां बातां, तुहाडे फरमूदात
یاد کرن دا شوق ہے میں یاد کرنا لیکن کدی وچوں کوئی گلاں بھول جانا محبوب جی میں گلاں بھول جانا دعا کرو میں ساریاں گلاں یاد رکھاں امام کائنات نے فرمایا ابو ہریرہ چادر بچھا سیدنا ابو ہریرہ نے چادر بچھائی آپ نے دعا کی تھی آپ نے فرمایا ابو ہریرہ چادر نو اٹھا کے سینے نہ لگا لے ابو ہریرہ نے چادر کٹھی کر کے سینے نہ لگا لئی فرماندے نے اس تو بعد میرا حافظہ اتنا مضبوط ہو گیا کہ میں کدی نبی پاک دی کوئی گل نہیں بھولدا سی سننا دھیان نال اے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن بازار دے اندر بیٹھے نے تے بھوک نے بڑا ستایا ہے اتنی شدید بھوک لگی ہے کہ پیٹ کمر نہ لگ گیا ہے ہر والے حدیثاں پڑھان چ لگ گیا رہنا کوئی کاروبار نہیں کوئی ملازمت نہیں کوئی کم کاج نہیں دن رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حدیثاں یاد کرن دے اندر مصروف ہے 24 گھنٹے نظراں آپ دے دروازے وال نے کہ باہر نکلن کچھ ارشاد فرمان میں یاد کر لواں محروم نہ رہ جاواں تے اس واسطے حضرت ابو ہریرہ دا اپنا کم کاج کوئی نہیں سی تے اکثر بھوک لگی رہندی ویسے بھی دین دے طالب علماں نوں بھوک بہت ہی لگدی جے میں خود اس مرحلے جو گزر چکے ہاں دین پڑھن نال بھوک بڑی لگدی جے دین چیز ہی ایسی ہے گھر دے اندر رہنا تے بڑے حیران ہونا کہ بھوک کوئی نہیں لگدی جدوں مدرسے چلے جانے ہیں تے ادوں بھوک دور ہی نہیں ہوندی اے ازمائی ہوئی گل ہے پڑھن والے انسان نوں ہمیشہ زیادہ بھوک لگتی جے توجہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو بھوک نے ستایا ہے پیٹ کمر نہ لگ گیا تے بازار دے اندر بہ گئے کہندے نے منگن نو وی جی نہیں کردا کیونکہ جدے سینے دے اندر دین ہووے حدیث دا علم ہووے جدے سینے وچ قرآن و حدیث ہووے او خوددار ہوندا ہے اللہ نو خیرت عطا کر دیندا ہے او دا جی نہیں کرتا سوال کرنو او دا جی نہیں کرتا ہاتھ پھیلانو او دا جی نہیں کرتا لوگاں کولوں منگنو سننا دھیان نال دین والا خوددار ہوندا ہے ایک واقعہ یاد آ گیا سمنن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین پڑھن والے 4 بندے چاراں دا نام عبداللہ ہے 4 محدثین نے ایک جگہ تے دین حاصل کرن واسطے دین دے علم واسطے چلے گئے جتنا سامان راشن اپنے نال خرچہ لے کے گئے سی سارا ختم ہو گیا تے ہن کھان واسطے کچھ نہیں بھوک نے ستایا 4 ایک دوسرے نو کہندے نے کی کیتا جائے کہن لگے اسی مسافر ہاں تے کم کاج کوئی نہیں جے دیہاڑی واسطے نکل گئے تے دین کون حاصل کرے گا انج کرنے ہاں کسے کولوں سوال کر لینے ہاں کسے مالدار کولوں سرمایہ دار کولوں روٹی منگ لینے ہاں اپنی ضرورت پوری کر لواں گے ہن 4 کہن لگے کون جاوے توں جا دوجا کہے توں جا کردیاں آخر قرآن دازی تک بات پہنچ گئی جدوں قرآن دازی کیتی تے ایک بندے دا نام نکل آیا کہ توں منگن واسطے جانا ہے روٹی منگنی ہے تے کھانے دا سوال کرنا ہے تینوں حدیث پڑھن واسطے بیٹھ گئے ہن تیری ڈیوٹی ہے توں جانا ہے جدوں او دے نام قرآن نکلیا او دیاں چیخاں نکل گئیاں او دیاں اکھاں چوں سارو کتار آنسو جاری ہو گئے فوراً مصلا بچھا کے بیٹھ گیا کہنے لگا جاواں گا مینوں 2 نفل ادا کر لیندے ہو مصلا بچھایا وضو کیتا تے نفل نیند لے سجدے بہ کے تے رون لگ پیا کہنے لگا اللہ اسی تیرے در تے محتاج اللہ اسی تیرے در تے مانگن اللہ میرا حوصلہ کوئی نہیں میں تیرے بندیاں کے ہاتھ پھیلاواں کہ میری ضرورت پوری کرو سانو کھانا کھلاؤ کوئی چیز دیو چیخاں مار مار کے رو رہے آئے کہ ادھروں دروازہ کھٹک گیا دروازے دے اتے بادشاہ دا ایلچی بادشاہ دا نمائندہ ہے آ کے کہنے لگا نا
नाम पूछिया, तुहाडा नाम, तेरा नाम, ये चारे नाम गिने जो उन्हां दे नाम सी। कहन लगा साडे बादशाह नूं ख्वाब आई है कि मेरे शहर दे अंदर 4 उलमा दीन पढ़न वाले, नबी पाक दी हदीस दा इलम पढ़न वाले आए ने, उन्हां नूं जरूरत है खुद जाके उन्हां दी जरूरत पूरी कीती जाए। सोने दियां अशरफियां दियां थैलियां लैके आया चौहां वास्ते। मैं कुर्बान जावां जो दीन वाला होए, खुददार हुंदा है, गैरत वाला हुंदा है, जिहदे सीने विच दीन होवे, कदी लोगां दे पिछे पिछे नहीं फिरदा, लोगां दे अगे हथ नहीं फैलांदा। ओ हथ फैलांदा है ते सिर्फ अल्लाह अगे फैलांदा है, अल्लाह दियां जरूरियात पूरियां कर दिंदा है। सुनना ध्यान नाल, जे जरूरियात दा मसला होए, अल्लाह जरूरियात हर किसी दी पूरियां कर दिंदा है। ये ते बंदा ख्वाहिशात पीछे लग जावे ते फिर ख्वाहिशां पूरियां नहीं होंदियां, जो मर्जी हो जाए, जरूरियात रब हर किसी दी पूरियां कर दिंदा है। सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बाजार विच बैठ गए। हुण मंगण नूं, रोटी दा सवाल करन नूं दिल नहीं करदा। कहन लगे एक तरीका इख्तियार करना, जे किसी नूं समझ आ गई ते अल्लाह सबब बना देगा। बाजार विच बैठे यारे गार सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आए। अबू हुरैरा इत्थे बाजार विच बैठा है। कहन लगे अबू बकर एक आयत मुबारक है, ओदा तर्जमा मफहूम ज़हन विच नहीं आ रहा। मैं चाहता सी कोई बंदा आवे ते मैं आयत दा तर्जमा मफहूम पुछ लवां। पुछो अबू हुरैरा केड़ी आयत है? कहन लगे कुरान पाक दी आयत, वयुतइमून अत्ताअमा हुब्बी मिस्कीनन व यतीमन व असीरा। इस आयत का तर्जमा की है, मफहूम की है? सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने तर्जमा दसिया, मफहूम समझाया ते चले गए। सैयदना उमर फारूक आए, हजरत अबू हुरैरा ने आखिया इस आयत का तर्जमा समझा दियो, मफहूम समझा दियो। फिर आयत मुबारक पढ़ी, हजरत उमर ने तर्जमा दसिया, मफहूम समझाया ते चले गए। उधरों आ गए तुहाडे और मेरे पीरो मुर्शिद, कायनात दे सरदार, सारे जहाना दी रहमत मुजस्समा रहमत मुजस्समा बरकत तशरीफ ले आए। अबू हुरैरा इत्थे बाजार दे अंदर क्यों बैठा है? सैयदना अबू हुरैरा अर्ज करते ने, महबूब जी कहते मुबारक है, ओदा तर्जमा ज़हन विच नहीं आ रहा, मफहूम पूछना चाहना। पूछ अबू हुरैरा केड़ी आयत है? सैयदना अबू हुरैरा अर्ज करते ने, वयुतइमून अत्ताअमा हुब्बी मिस्कीनन व यतीमन व असीरा। महबूब जी इस आयत का मफहूम की है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अबू हुरैरा नु बाजू तो पकड़िया। आपने फरमाया, अबू हुरैरा मैं तेनू इहदा मफहूम समझावां। इमामे कायनात ने पकड़िया ते लेके अपने घर चले गए। हाय मेरे अल्लाह, इमामे कायनात उम्मत दे गमखार, उम्मत दे नाल प्यार करने वाले, सारी सारी रात उम्मत वास्ते रोण वाले, ओ केड़ा पीर जिन्हों हर वले फिक्र ही अपनी उम्मत दा। ओ कदी मंगियां दुआवां ओ यारां दे विच, कदी रोवे कल्ला बैठ के गारां दे विच। कितना एहसास उम्मत दसी पीर नू, जिदे लई रो रो के रब नू मनांदा रिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पकड़िया, अबू हुरैरा इस आयत दा मैं तेनू मफहूम समझावां। समझ गए। सैयदना अबू हुरैरा नू भुख लगी हुई है। जदों पेट दे अंदर भुख होवे ते समझा किवें आउंदियां ने। हाय मेरे अल्लाह, नबी पाक ने पकड़िया, घर ले गए। पूछिया खाण वास्ते कुछ है कि नहीं? एक घरों दुध दा प्याला आ गया। महबूब जी दुध दा प्याला है। सैयदना अबू हुरैरा खुश हो गए। चलो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप ही समझ गए ने। जिथे अबू हुरैरा ने बार बार
پڑھی ہے روٹی بھی منگ سکتے سن ایت سنائی ہے تے اے بھی کہہ سکتے سن روٹی چاہیے لیکن سن لو دھیان نال اے خودداری ہے اے عزت ہے ہاتھ پھیلان نال جدوں ہاتھ پھیلانا ہے عزت اگلے دے حوالے او چاہے تے عزت رکھ لوے تے چاہے تے خالی موڑ دوے خوددار بندہ اپنی عزت نو اپنے ہاتھ رکھدا ہے اے ہوئی تے ڈاکٹر علامہ اقبال نے بھی لکھیا ہے اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی جنہیں سوال کرنے نے انہیں حق کیویں بیان کرنا ہے جنہیں مانگ مانگ کے ریٹ طے کرنے نے انہیں پھر انہاں دی مرضی دے مطابق چلنا ہے سن لو دھیان نال حضرت علامہ اقبال کہہ گئے بندہ مر جائے اے ہو جے پیسیاں نالوں یا جے رزق نالوں جو انسان دے اندر خودداری ختم کر دوے غیرت ختم کر دوے سننا دھیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیالہ منگوایا آپ نے فرمایا ابو ہریرہ ویکھ مسجد نبوی دے اندر صفہ چبوترے تے دین دے طالب علم بیٹھے نے انہاں نو بلا کے لے آ جی ابو ہریرہ دین دا طالب علم ہے انہوں بھوک لگی ہے تو بھوک تے ظاہر ہے پھر انہوں نے بھی لگی ہے جڑے مسجد چ بیٹھے نے بلاؤ انہوں نے کیونکہ وہ بھی تو دین پڑھنے والے نے جنہیں میں عرض کیتا اے دین تعلیم علم ہے ہی ایسا ہے پڑھن پڑھان والے نو کئی بندے تقریر تو بعد پوچھن گے ہاں جی افسا پھر کچھ کھانا پینا جی کچھ کھانا پینا جی نہیں آتا اگلا پھر رہ نہیں دے کوئی گل نہیں توجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ انہوں نے بھی بلا لیا 70 دے 70 آ گئے 70 دی تعداد دین دے طالب علماں دی صحابہ صفہ دی 70 صحابہ کرام بیٹھ گئے نبی پاک نے فرمایا ابو ہریرہ پیالہ پکڑ لے تے ایک پاسوں شروع ہو جا انہاں نو پیانا شروع کر دے حضرت ابو ہریرہ پریشان بھوک مینوں لگی ہے تے دودھ صحابہ صفہ نو پلایا جا رہا ہے پر نبی پاک دا حکم سی خاموش رہے پہلے بندے نو پیالہ پکڑایا انہیں پیتا پھر پیتا رج کے پیتا پھر فرمایا تجھے بندے نو پکڑاؤ تجھے نے پیتا تجھے نے پیتا چلدیاں 70 دے 70 بندے دودھ پی گئے پر پیالہ مکیا سیدنا ابو ہریرہ بیان کرتے نے جدوں جڑا بندہ پیالہ منہ نہ لگاوے میں ہڈیاں چوک چوک کے ویکھاں کتے مک نہ جاوے 70 دے 70 صحابہ کرام نے دودھ پی لیا پیالہ مکیا نہیں ہن آپ نے فرمایا ابو ہریرہ 70 پورے ہو گئے 71واں تو پی سیدنا ابو ہریرہ فرماندے نے میں پیتا فرمایا پھر پیتا پھر پیتا ابو ہریرہ ہور پی محبوب جی ہن رج گیا وا ہور پی پھر پیتا ککھاں نکل گئیاں ابو ہریرہ ہور پی پر عرض کیتی محبوب جی ہن گنجائش نہیں رہ گئی ہن تے اینا دودھ پی لے آئے کہ میریاں انگلیاں دے پورے ناخنا چوں دودھ ترن لگ پیا ہے تری آ گئی ہے ہور نہیں پی سکتا آپ نے فرمایا لیا ابو ہریرہ پھر 72ویں نمبر تے آپ نے پیتا جتھے مریداں نے منہ لا کے پیتا اوتھے ہی پھر پیر نے پیتا میں قربان جاواں 72 افراد دودھ دا پیالہ پیتا پر دودھ مکیا نہیں کیوں نہیں مکیا وما ارسلناک الا رحمت للعالمین نے آپ نو مجسمہ رحمت مجسمہ برکت بنایا ہے آپ خود بھی بابرکت جنوں ہاتھ لا دیتا اللہ پاک نے انہوں بھی بابرکت بنا
دیتا۔ سننا دھیان نال، ایک دفعہ صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سفر کر رہے سن۔ سفر کردیاں دوران سفر پانی ختم ہو گیا۔ آپ نے پوچھیا کسے کول پانی ہوئے، کسے کول پانی نہیں، برتن خالی ہو گئے، مشکیزیں خالی ہو گئے، صرف ایک برتن ہے جس دے اندر تھوڑا جہا پانی ہے، کٹھا کر کے جمع کر کے بچا کے تھوڑا جہا پانی آپ دے پیالے دے اندر یا لوٹے دے اندر ڈال دیتا گیا۔ محبوب جی صرف آپ پانی بچے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پکڑیا۔ سننا دھیان نال، آپ دے یدین دیاں برکتاں، ہتھاں مبارکاں دیاں برکتاں، بابرکت نبی، پر رحمت نبی، آپ خود بھی بابرکت نے، آپ نے جنوں ہاتھ لایا رب نے برکتاں رحمتاں دا نزول فرما دیتا۔ آپ نے اپنے ہاتھ مبارک نوز پیالے دے اندر پانی دے اندر ڈالیا۔ صحابہ عرض بیان کرتے نے اساں خود ویکھیا جدوں آپ نے اپنا ہاتھ مبارک پیالے دے اندر ڈالیا، آپ دیاں انگلیاں دے وچوں اللہ پاک نے پانی دے چشمے جاری کر دیتے۔ میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اعزازات، خصوصیات، آپ دیاں برکتاں، آپ دیاں رحمتاں، اللہ پاک نے آپ دے ہتھاں نو اتنا بابرکت بنایا ہے، ہتھاں دے وچوں پانی دے فوارے ابلن لگ پے، چشمے نکلن لگ پے۔ سیدنا موسیٰ علیہ السلام نو اپنی قوم واسطے پانی دی ضرورت پئی۔ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم واسطے اللہ کو پانی منگیا۔ اللہ میری قوم نو پانی دی ضرورت ہے، پیاسی ہے، پانی چاہیدا ہے، پانی موجود کوئی نہیں۔ اللہ پاک نے فرمایا فَقُلْ نَضْرِب بِعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا۔ اللہ پاک نے فرمایا میرے موسیٰ تیرے کول جڑا پتھر ہے اپنا آسا پتھر دے اتے مار، پتھر دے اتے جدوں آسا مارے آتے پتھر دے وچوں چشمے جاری ہو گئے۔ میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ضرورت پئی، اللہ پاک نے پتھراں جو پانی نہیں چلایا کیونکہ پتھراں وچوں تے پانی چلدا ہی ہے۔ دیکھو جا کے صوبہ سرحد خیبر پختونخوا دے علاقے اندر، آزاد کشمیر دے اندر پتھراں دے وچوں پانی دے چشمے نکل دے، پانی ہمیشہ نکلدا ہی پتھراں دے وچوں میں۔ موسیٰ علیہ السلام نے آسا ماریا، رب نے پانی جاری کر دیتا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم جو مجسمہ برکت نے انہاں دے ہاتھ دیاں برکتاں، بابا سمسان بڑی محبت نال لکھدا ہے او وجہ پتھراں تے آسا تعجب کیڑی گل دا، پتھراں وچوں پانی نت چلدا۔ پتھراں جو پانی نکلدا ہی نکلدا ہے، وجہ آسا تعجب کیڑی گل دا، پتھراں وچوں پانی نت چلدا۔ پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں، اے انگلاں نے میرے پیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں متنی پیر دیاں، جدی عمر دی قسم خدا کھاوے اودیاں انگلیاں جاننوں چیر دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے مکے دے مشرکین آ گئے، آ کے کہنے لگے اسی تانوں اللہ دا نبی، اللہ دا سچا رسول تاں منا گے۔ انہاں سوچیا جنے معجزات بخارے آئے زمین تیرے، زمین والیاں دا آسمان دے اتے کنٹرول کوئی نہیں، ایہو جہا معجزہ منگنے آ کے سوال کرتے نے اللہ دے نبی کولوں، اگر تسی اللہ دے سچے نبی ہو، سچے رسول ہو، آ جڑا آسمان دا چاند ہے اینو دو ٹکڑے کر کے وغاؤ۔ نبی
نبی پاک صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے نے اپنے گھر دے اندر آرام فرما رہے نے انہاں کے سوال کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دے حکم نال ہاتھ اٹھایا آپ نے جو اپنی انگلی دا اشارہ کیتا چند دو حصیاں دے اندر تقسیم ہو گیا حاجی صاحب اج بھی وہ پہاڑی موجود ہے لائبریری دی پچھلی سائڈ تے میں جا کے پوچھ کے نظارہ ویکھ گیا کیڑی پہاڑی ہے درمیان دے اندر پہاڑی ادھا چند اس پاسے ادھا دوسرے پاسے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھی ہے آپ نے ہاتھ اٹھایا انگلی دا اشارہ کیتا تے اللہ نے چند نو دو ٹکڑے کر دیتا سننا تیان نال اے آپ دے ہتھاں دی برکت اتنے بابرکت ہاتھ میں شروع تے عرض کیتی او ہاتھ نے رب دے سامنے اٹھ جانا تے اللہ کدی خالی نہیں موڑدا اے بابرکت ہاتھ اللہ پاک نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم مجسمہ رحمت مجسمہ برکت سننا تیام نال ایک دفعہ سفر دے اندر جا رہے نے صحابہ کرام نال نے دوران سفر کھانا ختم ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھیا کسے کو کھانو کوئی چیز ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خادم آپ دے سے آبی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے محبوب جی میرے کول تھوڑیاں جیاں کھجوراں نے اپنے تو شیطان وچوں تھوڑیاں جیاں کھجوراں نکالیاں میرے کول موجود نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پکڑیاں ایک رومال بچھا کے امام کائنات نے اتے رکھ دیاں پھر آپ نے اپنے برکت والے ہاتھ کھجوراں نو لگائے تے نالے برکت دی دعا کی تھی آپ نے فرمایا ابو ہریرہ صحابہ کرام نو کہو 10 صحابہ کرام ہون تے ایتھے بیٹھ کے کھجوراں کھا کے جان 10 صحابہ کرام آندے گئے دسترخوان دے رومال دے اردا گرد بیٹھ کے کھجوراں کھاندے گئے رج کے اٹھ پین پھر 10 آ جان کھا کے چلے جان چلدیاں سارے صحابہ کرام دے مجمع نے رج کے کھجوراں کھا لیاں پر کھجوراں ختم نہ ہوئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر آخر تے کھجوراں پکڑ کے حضرت ابو ہریرہ نو پکڑا دتیاں اے ابو ہریرہ انہاں کھجوراں نو اپنے توشہ دان وچ رکھ لے اس توشہ دان دے وچوں کھجوراں کٹ کے کھائی جاویں جنی ضرورت ہوئے اونیاں ہی کٹ لویں لیکن توشہ دان نو الٹنا نہیں ٹیری نہیں کرنا وچوں ہاتھ نال کٹ لویں جنی ضرورت ہوئی سیدنا ابو ہریرہ عرض کرتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مبارک ہاتھ لگ گئے اللہ نے میرے دو شیطانوں کھجوراں دا ٹپو بنا دیتا عرض کردے نے جدوں ضرورت ہونی جدوں بھوک لگنی کھجوراں کٹ لینیاں آپ دی زندگی تک میں کھجوراں کٹ کے کھاندا بھی رہا دوستاں نو کھلاندا بھی رہا تحفہ بھی دیندا رہا اللہ دے رستے اندر صدقہ بھی کردا رہا سیدنا ابو بکر صدیق دا دور آ گیا کھجوراں دا ڈبو مکا نہیں کھجوراں دا ڈبو چلدا رہا سیدنا عمر فاروق دا دور آ گیا کھجوراں نہیں مکیاں سیدنا عثمان غنی دا دور آ گیا 12 سالہ خلافت عثمان غنی دی کھجوراں مکیاں نہیں جدوں حضرت عثمان دی شہادت ہوئی تے غم دے نال ایک روایت ہے کہ توشہ دان گم ہو گیا دوسری روایت دے اندر انج لکھیا ہے کہ توشہ دان گر کے ٹوٹ گیا جدوں توشہ دان ٹوٹ گیا سیدنا ابو ہریرہ عرض کرتے نے بیان کرتے نے میں اتنا رویا تے اتنا غم میں کہ ابو ہریرہ جس کھجوراں نو نبی پاک دے ہاتھ لگے سن او ڈبو مک گیا سیدنا ابو ہریرہ بیان کرتے نے اننے سال میں کھجوراں کھاندا بھی رہا کھلاندا بھی رہا صدقہ بھی کردا رہا کیوں اتنی برکت وما ارسلناک الا رحمت للعالمین
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک برکت والے ہاتھ لگ گئے۔ سننا تیام نال ایک اور روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن عتیق رضی اللہ تعالی عنہ، نبی پاک نے فرمایا عبداللہ ابو رافع یہودی نے میری گستاخی کی ہے، توہین کی ہے، اے عبداللہ ابو رافع دا سر تن تو جدا کر دے، زندہ نہیں رہنا چاہیے۔ سن لو تیام نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گستاخ رسول کی ایک ہی سزا، سرطان سے جدا، سرطان سے جدا۔ بس گستاخ رسول واسطے نہ کوئی معافی ہے، نہ انہوں زمین تے زندہ رہن دا کوئی حق ہے، پاویں کوئی صحابی ہوئے، پاویں کوئی ولی ہوئے، پاویں کوئی امام ہوئے، پاویں کوئی محدث ہوئے، چاہے کوئی بادشاہ ہوئے، حکمران ہوئے، چیف جسٹس ہوئے، گستاخ رسول نو کوئی معافی دے سکدا؟ نبی پاک نے فرمایا اے عبداللہ ابو رافع یہودی گستاخ نو قتل کر دیو۔ عبداللہ ابن عتیق اپنے چند دوستانوں نال لے کے نکلے، واقعہ لمبا ہے، اختصار دے نال ابو رافع یہودی دے قلعے تک پہنچ گئے۔ رات دا وقت چھپتے چھپاندے ابو رافع دے کمرے تک پہنچ گئے، کمرے دے اندر جا کے ابو رافع یہودی نو قتل کیتا، وہ تلوار دا وار کر کے سر تن تو جدا کر دیتا تے واپس پلٹ پے، سیڑھیاں اتر دے پے نے، رات دا اندھیرا ہے، سمجھے کہ سیڑھیاں مک گئیاں نے پر اجے مکیاں نہیں سن، اس واسطے کہ پیر بڑھایا تے گر گئے تے چوٹ آ گئی۔ حضرت عبداللہ ابن عتیق دی لت ٹوٹ گئی، ہڈی ٹوٹ گئی، زخم بہت بڑا ہو گیا۔ حضرت عبداللہ ابن عتیق نے اپنے کپڑے دے نال، اپنے امامے دے نال اپنی لت نو لپیٹ لیا، کادے نال؟ امامے نال۔ یہ مطلب امامہ کول ہے سی، ننگے سر نہیں سر رہندے۔ تسی تے کرو جمعہ پڑھن واسطے بھی آؤ تے انی توفیق نہیں ہوندی کہ سر نو ٹک لئیے، کوئی ٹوپی پا لئیے۔ حضرت عبداللہ ابن عتیق مہم تے نکلے نے پر امامہ کول ہے۔ توجہ، حضرت عبداللہ ابن عتیق نے اپنا امامہ پکڑیا، لت نو بن کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر، مدینہ پاک دے اندر، سونیا مبارک ہوئے تواڈے گستاخ نو میں قتل کر دیتا ہے، پر سونیا میرے نال حادثہ ہو گیا ہے، رات دے اندھیرے دے اندر پتہ نہیں چلیا، سیڑھیاں تو گر گیا تے لت ٹوٹ گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عبداللہ اپنی لت سیدھی کرو۔ حضرت عبداللہ ابن عتیق نے لت سیدھی کی تھی، امام کائنات نے ٹوٹی ہوئی ہڈی نو اپنے ہتھاں نال سیدھی کر کے اتے برکت والے ہاتھ پھیرے، اللہ نے عبداللہ دی لت نو سلامت کر دیتا سی۔ میں قربان جاواں، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دیاں برکات نے، ہتھ لگیاں پیڑاں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں، ہاتھ لگیاں پیڑاں، یہ ہاتھی برکت والے نے، وما ارسلناک الا رحمت للعالمین، آپ مجسمہ برکت نے، ہاتھ لگیاں پیڑاں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، پر گئیاں مشکاں سکیاں نے، اے برکتاں ساڈے پیر دیاں، واشانہ بدرے منیر دیاں، واشانہ بدرے منیر دیاں، او دی جُتی تو میں پگواراں، او دی جُتی تو میں پگواراں، او نہیں سجائی تو پگ ہی نہیں بننی، او میں اسے بلے کے ہاتھ لا کے پگواراں، پر آج پگ ہی نہیں بننی۔ چلو بہرحال، او دی جُتی تو میں پگواراں، پگ کی سارا جگواراں، او دی جُتی تو میں پگواراں، پگ کی سارا جگواراں، نہیں ریساں شیماں دے ویر دیاں، نہیں ریساں ساڈے پیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اے نبی
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے جنہوں اللہ پاک نے مجسمہ برکت مجسمہ رحمت بنایا ہے. آپ دے تبرکات آپ دے ہاتھ دیاں برکات وجود دیاں برکات بہت زیادہ نے. کافی روایات احادیث نے پر جمعہ دا وقت ختم ہو گیا ہے اس واسطے میں اپنی بات نو تے ختم کرنا. اللہ پاک سانو ساریاں نو اس با برکت پر رحمت پیر دا سچا اور پکا غلام بنائے. کیا دو آمین. اور اللہ پاک قیامت والے دن سانو اپنے پیر دے انہاں با برکت ہتھاں دے وچوں حوض کوثر دا جام نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. میری ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے. ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے. ماں دا رتبہ کی یہ سجنو ماں دا رتبہ کی یہ سجنو سونا اللہ ہی جانے. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں. ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں. میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں. گلیاں چھڈ کے ٹر گئی ہے گلیاں چھڈ کے ٹر گئی ہے. میرے سر دی ٹھنڈی